اوہدے حوالے نال گل اساں کنج کرنی اے۔ تسی اگر غور کرو گے، بورڈ دے اُتے ایہہ فلیکس لگی اے۔ پہلی چیز اے پنجاب، پنجاب دے حوالے نال اک گل میں بڑی اہم کراں گا۔ تاریخی حقیقت اے کہ پنجاب شروع توں اک سٹیٹ رہی اور تاریخ دے اندر ہند تے پنجاب دی اصطلاح استعمال کیتی جاندی سی کہ پورا ہند اک پاسے تے پنجاب نوں اک ملک دا درجہ دتا جاندا سی۔ اس پنجاب دے وچ کی سی؟ پنجاب، ایہہ جیہڑی انڈس ویلی اے، یعنی جیہنوں تسی سندھ دھرتی کہندے او، اور ایہدے وچ ایہہ چارے صوبے نال آزاد کشمیر موجودہ شامل سی، ایہہ پنجاب سی۔ اور میں سب توں پہلاں ہند تے پنجاب دے اُتے گل کراں گا، کیونکہ تاریخی حقیقت اے۔ بہت ساریاں گلاں کیتیاں جا سکدیاں نیں، لیکن مختصر کراں گا گل نوں کہ ہند تے پنجاب دی اصطلاح کیویں وے۔ ایہہ اج دی گل نہیں، گل بڑی پرانی اے۔ اگر تسی نوٹس ویکھو تے ایہدے اُتے پیر وارث شاہ دے زمانے دے اندر ہیر دا اک شعر درج اے کہ جیہدے وچ لکھدے نیں کہ نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، میرے باپ دا تد بھونچال کیتوئی۔ یعنی اوہ جس ویلے قصہ ہیر بیان کر رہے نیں تے رانجھے دے منہ جیہڑی گل کر رہے نیں کہ رانجھا آہندا میرا اوہ حال ہویا کہ جس طرح نادر شاہ نے حملہ کیتا تے ہند پنجاب دا زلزلہ آیا، میرے بارے، میرے باپ دا تد بھونچال کیتوئی، میرے اُتے وی انج ای زلزلہ آیا۔ عشق دی اس راہ دے اندر اوہ وارث شاہ بیان کر رہے نیں۔ ہند تے پنجاب دی جیہڑی اصطلاح اے، وارث شاہ صاحب وی استعمال کیتی۔ اور تسی دیکھو کہ وارث شاہ صاحب دا دور کیہڑا اے؟ 1860۔ اوہناں 1807 دے وچ پنجاب دی گل کیتی۔ ایہہ پنجاب دی جغرافیائی حیثیت نوں اوہناں دسیا کہ اودوں وی ہند تے پنجاب دو وکھریاں خطاں سن، دو وکھرے ملک سن۔